ساری دنیا چوبے مثالے مامنا دا جلالے ساری دنیا چوبے مثالے گل مقدراں دی کی سناواں گل مقدراں دی کی سناواں آکھے حلیمہ میں واری جاواں سونا مکھڑا سونا چہرہ سونی چالے ساری دنیا چوبے مثالے امی آمنہ دا جلالے ساری دنیا چوبے مثالے اور صدیق عمر دی کیا بات ہے صدیق عمر دی کیا بات ہے ملیا انہوں آقا دا ساتھ ہے او ستے اج وی حضرت مولانا عبدالغنی محمدی صاحب توجہ اللہ تعالیٰ سلامت رکھے او ستے اج وی مدنی دے نالے ساری دنیا چوبے مثالے مامنا دا جلالے ساری دنیا چوبے مثالے اور غنی علی تو میں صدقے جاواں عثمان علی تو میں صدقے جاواں کیتیاں انہاں نے آقا نال وفاواں رتبہ انہاں دا با کمالے ساری دنیا چوبے مثالے مامنا دا جلالے ساری دنیا چوبے مثالے آخری جملہ تے میرا توڑا سلام ہے ایڈا پیارا پروگرام کرایا حاجی غلام مصطفیٰ صاحب انہاں دے صاحبزادے اللہ قبول فرمائے اے نبی پاک علیہ السلام دے نواسیاں دا ذکر ہون لگا ہے مامے حسن تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر ہون لگا ہے تے اپنی محبت دا ثبوت دیندے ہویا بلند آواز نال اینڈ تے سبحان اللہ کہنا حسن وی سونا سونا حسین حسن وی سونا سونا حسین اے دوویں نانے دے دل دا چین کیا شان پائی زہرا دلالے ساری دنیا چوبے مثالے مامنا دا جلالے ساری دنیا چوبے مثالے بی بی آمنہ دا جلالے ساری دنیا چوبے مثالے السلام علیکم